شیما لوری جھولا جھولا کے دیندی شیما لوری جھولا جھولا کے یا رب اب کلانا محمد فرما کے دیندی شیما لوری نال منگدی دعاواں دیندی شیما لوری نال منگدی دعاواں نامے لکھ دے رب میری آساواں مانے جوانی لمبی نال لمبیاں عمراں پاکے یا رب اب کلانا محمد فرما کے 50 سال گزرن تو بعد نے میرے آقا سامنے اسی طریقے وہ شیما جڑی بالکل چھوٹی آپ سلم بچپن دا عالم ہے 50 سال بعد ملاقات ہوئی نا تو اس نے حضرت شیما نے آپ صلی اللہ علیہ وسلم نا اپنا تعارف کروایا کہ میں وہی حلیمہ دی بیٹی تے تسی میرے جی میں اپنی پرانیاں ماواں نا اپنی عورتاں ہمسایاں دیاں اگر کافی عرصے بعد آپ ملن تے کہندیاں ہاں بھی تو اج سردار بن گئے میری ہتھاں چ تو کھیڈیا تے اج تو ماشاءاللہ تینوں اللہ نے اونج دے چھڈے ایویں تے حضرت شیما آپ صلی اللہ علیہ وسلم اپنا تعارف بھی کرواندیاں نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھے نے تے میرے آقا نے نبوت والی چادر سبحان اللہ نبوت والی چادر اج اسی ہمشیرہ نو دیکھنا گوارا نہیں کردے یاد رکھیو تے میرے نبی دی محبت دیکھو تے میرے نبی دا طریقہ دیکھو تے میرے نبی دی شریعت تے اصول دیکھو میرے آقا نبوت والی چادر اٹھائی تے میرے آقا بچائی تے بچا کے فرمایا بہن